پیش ہو سکتا سوال کرو سیدہ دا کیڑا کیڑا ہک مردے تجھی مستور مردین جو تھوڑا تے میرے ستویں امام موسیٰ کاظم ہیں مستورہ دے جو حسین دی 4 سالہ دی بلڈی دی جڑی اچھے اچھے وین کر کے آلی نوکرہ میرے ویر مردین جو ستویں امام مستورہ جو 4 سالہ دی بلڈی سیدہ دی جڑی مر ونجن دے بعد قبر چی کربلا دمو کر کے آلی نا تو لبدا ہے نا اکبر لبدا ہے میں کو دسیا یتیم مٹیاں دے گئی میں سے اللہ ہن جناب میں نے پہلے لفظ یاد قید خانہ کی ہو جیاں سن سیدہ دا خود ایمان پتھراں دی دیوار دے وچ لوہے دا پنجرا ایک بڑی سنگین سزا تو بعد بغدادیاں حرامیہ کو آرام نہ آیا ایک عورت کو لالچ دیتا نے وانی کے قیدی سید الزام ہوا میں سب سے بڑھنا زمانے کو حیا سکھاوان والا خاندان عبادت مصروف عبادت میرا ستواں امام اس علاقے سے شریف عزادارو جدا ایک قید خانے دے اندر رہیے یہ دے صدق ونیا جتھا میں دے چند لمحے اوکھے گزرے اللہ جانے رضا دے بابے اتھا 14 سال کیویں گزارے ہن تو تساں لا کے محتاج نہیں میرے آلیو اے قید خانے دے اندر رہی ہے میرے امام کڑیاں دے وچ پابند رضا دا بابا ہائے بابا مرحوم پڑھتا رہتا ہا جڑا اے عبادت کرنے ہیں نا وقت ہک نال ہک ہی رہتے ہیں اس علاقے آلیو اے نماز بڑی اوکھی بچی اے نماز تے بڑا خرچہ ہوئے مدینے علیہ السلام میرے تے سوال کرو سید اللہ کتنا خرچہ ہوئے تو میری ذاکری دے وچ ایندے تو بس جملہ ہی کوئی نہیں اے نماز اتنی قیمتی ہے ایندے تے علی دیاں چادراں لگی اللہ جڑے ہائے کر کے روندے ہو عورت اندر رہیے اساں تساں اپنے عقیدے مطابق نبی امام حکم نے دے ہیں جیرا آمن والے وقت جاندا ہوئے بلکہ ان کیوں نہ آکھاں جے کول وقت پوچھ کے سفر کرے بابا چچڑاڑی والا میرے امام نے انہیں دل دی آواز سنیے سید نے جلدی نال عبادت مکمل کی کیے اجا ان دے منہ چ لفظ نہیں نکلا بابا میں کوئی نہ روندیاں اکھاں دی قسم میرے امام کڑیاں تو سلاخہ چاہ کے جڑے ہائے کر کے رو دے ان دے پاس دے کے دے میرے تے سوچ کے الزام لائیں میں پردیسی ہاں غریب آدم میرے وطن نہیں میری اولاد جنگلہ جرول کے مر گئی اے حیران ہو گئی قدمہ پہ ہاتھ لس آدھی یہ میں تو پیشانی والے نور تو سید رس گئے میں کو اللہ دے نا دے اپنا تعارف کرا مدت دے پریشان وال پیشانی تو ہٹیں نور دی چمک نکلیے رضا دا بابا عورت دے پاس دے کیا دے میں کو سنیان میں دے ستواں امام آج دی مجلس تیرا بندہ دھی رکھدا ہے میں وہ بندے دے حصے دی پڑھنی ہے دیاں لے ساتھ چاونا آدھی مولا میں گناہگار ہوں میں ہاتھ بدی کھڑی ہوں مولا منت کر کے آدھی پڑھیاں پچھلی زندگی دے گناہ معاف نہ کریں مولا ایک گناہ ضرور معاف کریں زندگی ہوئی تیرا چند قدم ڈر کے تیرے تے الزام لوانائیاں ہائے اور لجپال گھرانا سیدہ دے منے دیئے تا زندگی دے گناہ میں معاف کریں گا اللہ معاف بسم اللہ کرم بابا جڑا بندے امتحان گھرنا ہے میں سید ہوں بندہ ذمہ وار نا میرے آلیو میرے امام دی آواز ہے میری موجودگی قسم چاہ جو آج تو بعد کوئی گناہ نہ کرے سہیں آدھی تری امامت دی قسم میں کوئی گناہ نہ کرے سہیں جوان زندگی ہوگی ایک چاند قدم پھرن لگی ہے دیتی سوچس ایدی گناہگار رضا دے بابے لچپالی کر چھوڑی میں جنت میں گناہگار تے جنت یہ بار بار دیتی سوچس میں گناہگار تے جنت رضا دے بابے دی آواز یہ پچھا تے والا جنت ٹکٹی کھدی وائن
میں دا ایک پیغام بھی کی دیوان ہن جنہ مسلح تو رونا بلا سر چاہے مولا کیڑا پیغام سیدہ دے میرے دشمن تے کوئی جرم قتل کرے سی جڑا تے میرے تے الزام نہیں لایا سیدہ دے گھبراویں نہیں تیرا روح ملک الموت سیدھا جنت دے بوئے تے گھنوے سی سیدہ دے جڑا جنت دے بوئے تے ویسے وان کے دیکھ سے میری رو ڈالیاں کھڑو دیاں حسین سیدہ دے جڑا میری ڈالیاں کو دیکھیں انہاں کو آکھیں قیدی بچڑا سلام دے دا ہوئے میں اشارہ میں کرنا رونا تائیں ڈیرے والے اشار چاہنا مولا مولا میں تیری ڈالیاں کو جٹھیوں ہوئی ہیں رضا دا بابا کڑیاں تے متھ مار گیا دے نشانی میں دے گا ودی انج کھڑو دیو سیا جی بابا جی بابا نوکرہ سیدہ دے ودی انج کھڑو دیو سیا چھوٹی دیا کسی نے آگا سیدہ دے جلے انہوں کو دیکھیں آکے قیدی بچڑا سلام بسم اللہ کرنا ساری مجلس دیا بندے اپنی مسجد سنیے ہون جنہ بندہ دھی رکھنا بابا بندہ سر چاہے دروغہ روایت کریں دے اترات دویلا آدھا میں آپ کے نٹھائے قیدی اپنے زیور لہن نہ بیٹھے میرے پاس دیکھ کے درخواست کر کے آدھا میری مدد کرا آدھا میں تیری مدد نہیں کرا سکتا جڑے ہے کر کے رونے جڑے یا کہنا میں تیری مدد نہیں کرا سکتا رضا دے بابے دے چہرے تے جلال آیا اللہ دے جلال کو جلال آیا ان پاس دیکھ کے دے او کمینہ تو سمجھے دے میں تھوڑا کہہ لیا سیدہ دے میں تا اون دی رضا چھپا بندہ آدھے زیور جو لہاں اے دسا میں لکینے سیدہ دے مدد ہو گئی ہے میں اولاد کو ملا رہا جلو اولاد نام آیا تانا مار کے دے ہیں کہ دی تیری اولاد ہے رضا دا بابا وین کر کے دن نلوا میں غریب دے وطن تے 18 دھیاں ان بھی پتر تانا مار کے دے کہ دی دھیاں پرددار اسنی پتر چکے نانی ملاقات نہیں آئے جڑے غربت سن کے روندے ہو سیدہ دے تانے نمار 12 گھر ٹور رہے نہ میں دوں ہیں نہ بہنہ تو جیندے وال کے گئے سیدہ دے تانے نمار میرے بچڑے دیواریں چھ رکھائے گئے سیدہ دے میرے بچڑے پہاڑوں نے بھی سمائے گئے عزادارو اے آدھے رضا دے بابے نعرہ تکبیر دی آواز بلند کی تھی اللہ جانے زنجیر لتھیں یا زنجیر ٹھپے ہیں ان میں بین دے نیڑے آدھے ہیں اس علاقے دے شریف عزادارو ممبر دی عزت دی قسمیں مدت بعد تھوڑا تے میرے امام جی میں اپنی حویلی چاہے نا جی میں میرے امام دیا دھیاں دی روٹین ہے جدہ دا بابا ٹرہانے بستر دنین سمجھیا گولدارے دے شکلچ مٹی دے سمنا درمیان کمال چھین پیو دے دکھاں دے ذاکری کرے روندے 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 مٹی دے سمنا آج جدہ بڑھت میرے ستم امام مدت بعد اپنی حویلی چاہیا نا رضا دماغ ستم امام دی خوشبو محسوس کی تھی جب کلمہ دی آٹھ سنیے سنا پاک لگ گئے اے جڑے بندے اعتراض کرنے جو رضا دماغ نہیں سنیا نہیں نام لوی رضا امام دماغ ہے خوشبو امامت محسوس کی تھی ایک تانا نام بے پرندہ اصلاح کرنا لازمی ہوندہ ہے خوشبو امامت محسوس کی تھی حکر مار گیا دے سردار آج گئے ہو آنکھوں تا دھیاں جگا دے وہاں او میں سب کے ہونا بسم اللہ کروانا بسم اللہ کروانا جدہ خوشبو امامت محسوس کی تھی تے دے سردار آنکھوں تا دھیاں جگا دے وہاں او بسم اللہ میرا پھرا آگئی ہے میں وین دے نیڑے آواں رضا دا بابا رضا دا بابا دھیاں جگا دے وہاں دیا لمن کے سنے دھیاں جگا دے وہاں سیدہ دینا کل جگہ میں آیا نہیں میں والوجنا سیدہ درگا دماغ جدہ میں زندان اچھتا گئے سیدہ میں دے گئے لگتے کہیں میرے زندان دیا دیوارہ حلاوے کھاڑ لگے ونیا میں کو لگنا درسا کیڑے میں کرنی ہے آدھی رضا دا
میں فرمایا اپنے بھیرا دے حوالے کرے سا کمان سین دیا کھل گئی ہے سیدہ دے مجدی میں تجھے نراض بابا کیوں نراض ہے سیدہ دے توالے چملا کر دی کوئی نہیں آیا پیو دے گالی چمئی با گئی جمین کی دے مجھے ماں تو خون دی الٹی آئی ہے مجھے سین رو رو کے آدھی ہے اڑ کے ہاں دے ملن نبیوں آکے تے کون گلے نرلا اڑ کے ہاں ماتم قبول ہوئی نوکرا نوکر بابا نوکرا اڑ کے ہاں دے ملن نبیوں آکے تے کون گلے نرلا جیرے لیرن بھیجے توارو دس کوئی تے کون ملیا جی بابا میں نہ کرا جڑے آئے کر کروں دے کمالی سینی جمین کی تے ساری بیبیاں ماتم کی تے رضا دینا مٹی دے گھن پئیے مجھے سین پیوں دے گالی چمئی پا کے آدھے بابا میں دے دے کر آج تو حالی دور گئی ہے ساتھ شکال تری بھول گئی ہے تجھے آمن نہیں دے گا کون خواب چ مل گا اللہ بلاوے تجھے آمن نہیں دے کون خواب چ مل بابا دھیاں لاٹھیاں رل گئی سوال کیتے بابا اپنا اپنا گلہ دیتا ہی اے وین میں جمع بہن دے حصے دا جڑے ہے کر کروں دے